کسی سیاستدان سے تو کیجئے، آپ کو کوئی نہیں روکتا۔ اگر محبت ہے آپ کو کسی دنیا دار سے تو کیجئے، آپ کو کوئی نہیں روکتا۔ اگر محبت ہے آپ کو کسی مذہبی رہنما سے تو کیجئے، آپ کو کون روکتا ہے؟ لیکن اللہ کا واسطہ دے کر کہتا ہوں کہ ایک محبت، حقیقی محبت، عملی محبت، ایک محبت کو مزید اپنے دلوں میں جگہ دیجئے، اپنے دلوں میں جگہ دیجئے۔ یہ امتی ہونے کا حق ہے، یہ ہمارے اوپر فرض ہے، یہ ہمارے اوپر لازم ہے کہ اس محبت کو اتنا تو بڑھائیں، اتنا تو بڑھائیں کہ جوانوں کی جوانیاں پکاریں، جوانوں کی جوانیاں پکاریں، وہ امتی ان کا کردار پکارے، ان کا کردار پکار کر کہے، بلکہ ان کے جسم میں گردش کرنے والے لہو کا ایک ایک قطرہ پکار کر کہے، او لوگوں تعلق اپنی جگہ پہ، لیکن رب اکبر کی قسم ہے میری آئیڈیل شخصیت وقت کا کوئی مذہبی رہنما نہیں، میری آئیڈیل شخصیت کوئی کرکٹ کا کھلاڑی نہیں، میری آئیڈیل شخصیت کوئی گلوکار اور کلاکار نہیں، میری آئیڈیل شخصیت وقت کا کوئی سیاستدان نہیں، میری آئیڈیل شخصیت امت کا کوئی بڑا معتبر انسان نہیں، میری آئیڈیل شخصیت میری برادری کا بڑا نہیں، بلکہ میری آئیڈیل شخصیت طائف کی گلیوں میں رب کے دین کی خاطر پتھر کھا کے لہو لہان ہو کے رب کے دین کو بلند کرنے والا کونین کا تاجدار ہے۔ کچھ تے دسیے نا، کچھ تے دسیے نا۔ پہلا فرض بند ہے مسلمان حکمرانہ دا، دوسری ذمہ داری ہے یورپ دے اندر رہن والے مسلمانہ دی، تیسرے نمبر تے ساڑی ذمہ داری ہے کم از کم اسی ہور نہیں کچھ کر سکتے، اور ایسی ہونا دی مصنوعات دا ہی بائی کاٹ کر دی ہے، مصنوعات دا ہی بائی۔ وعدہ کرو انشاءاللہ آج تو بعد ٹوٹل پمپ تو مفت تیل بھی ملے تے نہیں پوانا، کہو انشاءاللہ۔ اور جڑا نبی دا نہیں ہو سکتا ساڈا وہ کی لگتا ہے؟ انہاں دی جتنی مصنوعات ہے کم از کم اودا تے بائی کاٹ کرو، کچھ نہ کچھ تے کرو نا، کچھ نہ محاذ تے اسی کی جانا تے کی لڑنا اور کی کچھ کرنا، نہیں نہیں، کم از کم اسی اپنے اندر جذبات پیدا کریے۔ اللہ کو دعا کرو کہ اللہ ذوالجلال نبی پاک علیہ السلام دا سچا تابعدار اور سچا امتی بنائے۔ بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا رانا حبیب الرحمان ضیاء صاحب۔ اس دوران اسٹیج پہ ہماری جمعیت کے ضلع ناظم حافظ جوید احمد گرایا صاحب تشریف لائے، ان کو بھی ہم دل کی تھا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ اپنے جذبات کا ذرا اظہار کیجئے۔ رانا حبیب الرحمان ضیاء صاحب کی تقریر شروع ہونے والی ہے اور انشاءاللہ چوری صاحب بھی سن کے جائیں گے کیونکہ انہاں دے راجپوت بھرا بھی نے، تے اپنے جذبات دا اظہار کرو ذرا، نعرہ تکبیر۔ اچھا یار گل سنو، اسی تہاڈیاں انیاں گلاں مننے ہاں تے ایک گل تہاڈی مہربانی ہے تسی مان لو، تہانوں اسی تھلے بھی نہیں بٹھانا چاہندے کیونکہ کرسی چھڈن تے بندے دا دل نہیں کردا۔ اے اگلے بندے کرسی چوک کے کدی اگے لے آؤ نا، تھوڑے قریب آ جاؤ، تسی قریب آؤ گے تہانوں گل دی بھی سمجھ آئے گی۔ اے کرسیاں چوک کے اگے لے آؤ تھوڑیاں تھوڑیاں، اے جڑے اگے بیٹھے نا بندے آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ، تھوڑیاں کرسیاں اگے لے آؤ، بزرگ نہ لے ہون تے منڈے گل مان لو ساڈی، آ جاؤ۔ ماشاءاللہ ماشاءاللہ، نعرہ تکبیر، شان رسالت حضرت مولانا حبیب الرحمان ضیاء صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کھولو ذرا دیوان۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسول وخاتم الانبیاء اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان
همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد جماعت دے مایا ناز خطیب مبلغ اسلام مجاہد اسلام محترم جناب حضرت مولانا خالد سیف الاسلام صاحب حفظہ اللہ تعالی بڑی ہی پرتاثیر گفتگو فرما چکے نے. اللہ کو دعا ہے کہ اج دے اس پروگرام دا انعقاد کرنے والے محترم جناب چودھری رفاقت علی باجوہ صاحب اور انہاں دے تمام ساتھی رفقائے کار سننے والے سنانے والے معززین علاقہ اللہ سب دی حاضری محنت کوشش اپنی رضا رحمت دے نال قبول فرما کے ذریعہ نجات بنائے. میرے ذمے ساتھیوں نے جو موضوع لگایا ہے او دے حوالے دے نال انشاءاللہ چند معروضات اللہ دی توفیق و رحمت دے نال تساں احباب دے گوش و گزار کرنی چاہ رہے ہیں. اللہ وحدہ لا شریک دے برگزیدہ پیغمبر جناب ابراہیم علیہ السلام انہوں نے اللہ ذوالجلال دے کولوں دو دعاواں ایسیاں کیتیاں جیڑیاں اولاد دے متعلق سن. توجہ میری طرف. اولاد دے متعلق ایک دعا ہے جدا عنوان ہے رب ہب لی من الصالحین اور دوسری دعا ہے ربنا وابعث فیہم رسولا. اللہ ذوالجلال نے یہ دونوں ہی دعاواں اپنے خلیل پیغمبر دیاں قبول فرمائیاں اور جناب ابراہیم علیہ السلام نو بیٹے عطا فرمائے. کس انداز دے نال ذرا توجہ کرنا. ایک بیٹا دیتا جدا نام ہے اسحاق علیہ السلام. اسحاق دے بیٹے دا نام ہے یعقوب علیہ السلام. یعقوب دا ایک نام ہے اسرائیل. بنی اسرائیل دے جتنے بھی پیغمبر آئے وہ جناب یعقوب علیہ السلام دی اولاد دے اندر آئے. حضرت اسحاق علیہ السلام دی اولاد دے اندر اللہ وحدہ لا شریک نے کم و بیش 18,000 پیغمبر پیدا فرمائے. اور دوسرا بیٹا جدا نام ہے اسماعیل علیہ السلام.
اسماعیل دی اولاد دے اندر ایک کوئی پیغمبر اور سارے پیغمبران دا سردار پیغمبر پیدا فرمایا، کہو سبحان اللہ۔ کی نام ہے اس پیغمبر دا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ساری دنیا تے اللہ نے ابراہیم علیہ السلام نو دے چھڑی۔ نبی پاک علیہ السلام ابراہیم علیہ السلام دی اولاد دے اندر پیدا ہوئے۔ حضرات جڑی میں تو انہوں بات دسنی ہے، ایک صورت دے اندر ہی میری بات اگے چلے گی کہ تسی تھوڑا جہا توجہ رکھنی ہے، اور توجہ دا ثبوت یہ ہوئے گا کہ قرآن کریم دی ایک آیت میں بار بار پڑھنی ہے، وَرَفَعْنَا لَكَ ذکرک تسی کہنا ہے انشاءاللہ، وَرَفَعْنَا لَكَ، سارے بولو وَرَفَعْنَا لَكَ، نہیں کئی بول رہے تسی میں نو ایک ایک بندہ نظر آ رہے ہو، وَرَفَعْنَا لَكَ ذکرک، اللہ ذو الجلال نے میرے پیغمبر دے ذکر نو بلند کیتا۔ نبی پاک علیہ السلام دے ذکر نو اللہ نے کس طرح بلند فرمایا؟ توجہ کرنا۔ کائنات دے امام ابراہیم علیہ السلام دی اولاد دے اندر پیدا ہوئے، آپ نے دنیا تے آنا ہے۔ دنیا دے کس علاقے دے اندر آن؟ علاقے نے دنیا تے دو، ایک علاقہ ہے عرب دا اور ایک علاقہ ہے عجم دا۔ عجم دا مطلب ہے گونگا، عرب دا مطلب ہے فصیح و بلیغ۔ چونکہ میرے پیغمبر دی دعوت بڑی فصاحت و بلاغت والی دعوت سی، اس واسطے علاقے عرب دا انتخاب کیتا۔ نبی پاک علیہ السلام عرب دے علاقے دے اندر کس شہر وچ آن، اے فیصلے زمین تے کوئی انسان نہیں کر رہا، بلکہ آسمان والا رحمان کر رہا۔ اللہ ذو الجلال نے فیصلہ فرمایا کہ نبی پاک علیہ السلام اس شہر دے اندر آن جنہوں قرآن کہہ رہے ہیں لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِّلْعَالَمِينَ۔ مکہ المکرمہ پوری دنیا دا درمیانی شہر ہے، بالخصوص بیت اللہ پوری دنیا دے درمیان دے اندر سنٹر دے اندر موجود ہے۔ چونکہ میرے پیغمبر دی دعوت پوری کائنات دے اندر برابر پہنچنی سی، اس واسطے آپ دی پیدائش واسطے مکہ المکرمہ دا انتخاب فرمایا۔ مکے دے اندر کئی قبیلے آباد نے، آپ بنو ہاشم دے اندر پیدا ہوئے۔ ہاشم میرے پیغمبر دے پردادے دا نام ہے۔ ہاشم دا مطلب ہے شوربے دے اندر روٹیاں بگو بگو کے لوگاں دی خدمت کرنے والا، مہمان نواز۔ چونکہ میرا پیغمبر کائنات دا سب تو بڑا مہمان نواز بن کے آیا، اس واسطے پردادا پہلے ہی انہوں بنا دیتا جڑا پہلے تو ہی مہمان نواز ہے۔ اور پھر ہاشم دے ایک بیٹے دا نام ہے عبد المطلب۔ عبد المطلب تو کعبے دا متولی ہے، سرکار ساری کائنات دے متولی بن کے آئے۔ عبد المطلب دے اگے کئی بیٹے نے، ایک دا نام ہے عبد العزا جنہوں ابو طالب کیا جاندہ ہے، ایک دا نام ہے عبد مناف جنہوں ابو لہب کیا جاندہ ہے، ایک دا نام ہے عبد الحارث، ایک دا نام ہے عبد الشمس، ایک دا نام ہے نوفل، ایک دا نام ہے حمزہ، ایک دا نام ہے عباس۔ پیغمبر دا باپ کنوں بنایا جائے؟ حضرات عبد الحارث نبی دا باپ نہیں سی بن سکتا، کیونکہ عبد الحارث دا مطلب کھیتی دا بندہ، عبد الشمس دا مطلب سورج دا بندہ، اور اسی طرح عبد مناف دا مطلب بت دا بندہ، اور عبد العزا دا مطلب بت دا بندہ۔ کوئی نام بھی ایسا نہیں جیڑا نام میرے پیغمبر دے مشن دے نال مطابقت رکھدا ہوئے۔ پھر پیغمبر دا باپ کنوں بنایا؟ جدا نام ہے عبداللہ، یعنی اللہ دا بندہ۔ میرا اللہ دنیا نو یہ بات دسنی چاہ رہے ہے، اے کائنات دے لوگو، میرا جو سب تو بڑا بندہ ہے وہ میرے ہی بندے دے گھر دے اندر آ سکتا ہے۔ ورفعنا لکا، بول دے نہیں، ورفعنا لکا ذکرک۔ پھر پیغمبر دی والدہ مقام ابوہ تے 44 قبیلے آباد نے۔ پیغمبر دی والدہ دا قبیلہ ہے بنو زہرہ۔ زہرہ عربی دے اندر کیا جاندہ ہے ترو تازگی نو، چونکہ میرے پیغمبر دی دعوت بھی
ترو تازگی والی دعوت سی، اس واسطے قبیلہ ماں دا بھی ترو تازہ ہی بنا دیتا۔ بنو زہرہ قبیلے دے اندر لڑکیاں خواتین بڑیاں نے، پیغمبر دی والدہ کنوں بنایا جائے، انہوں بنایا گیا جہاں نام ہے آمینہ، امانت والی۔ امانت والی میرا پیغمبر اعلان نبوت تو پہلے ہی این شباب اور جوانی دے اندر صادق اور امین دے لقب دے نال سرفراد ہوئے، کائنات دے امام اس دنیا تے امین بن کے آئے، اللہ ذوالجلال دے امین بن کے آئے۔ نبی پاک علیہ السلام آسمان تو آواز آندی ہے آمینہ تو ہی او عورت ہے جدی گود دے اندر میری سب تو بڑی امانت آنے والی ہے۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ ہن کائنات دے امام پیدا ہون لگے نے تے مکہ المکرمہ دے اندر آپ دی پیدائش ہون لگی ہے۔ حضرات ذرا توجہ کرنا، کس مہینے دے اندر آپ دی پیدائش ہوئے؟ اس بات دے اندر کوئی شک نہیں کہ جو مقام اور مرتبہ رمضان المبارک دا وہ کسے مہینے دا نہیں ہو سکتا، اے سرکار نے خود ارشاد فرمایا ہے۔ لیکن جس بات دا میں ذکر کر رہے ہیں، عام الفیل تو مہینے دا آغاز ہوندہ ہے۔ پہلا مہینہ ہے محرم الحرام، صفر المظفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذیقات، ذوالحج۔ اے مہینے نے نبی پاک علیہ السلام کس مہینے دے اندر آئے؟ توجہ کرنا، محرم جدے اندر چیزاں دی حرمت قائم کیتی جاندی ہے، حرمت والا مہینہ۔ اس تو بعد ہے صفر المظفر، صفر کیا جاندہ ہے زرد رنگ نو۔ ربیع الاول، ربیع دا مطلب ہے بہار، اول دا مطلب پہلی، ربیع الاول پہلی بہار، ربیع الثانی دوسری بہار، جمادی الاول پہلا نقطہ انجماد، جمادی الثانی دوسرا نقطہ انجماد، رجب ایسی گھاٹی جڑی مدینہ المنورہ تو 400 میل دور سی، شعبان دائیں طرف دی گھاٹی، رمضان رمض دی جمع ہے جدہ مطلب ہے رک جانا، ٹھہر جانا۔ اس مہینے دے اندر مسلمان ایک مخصوص وقت واسطے کھان پین تو رک جاندے نے۔ شوال ایسا مہینہ جنہوں بعد لوگاں نے منحوس قرار دیتا، بعد نے حرمت والا قرار دیتا۔ ذیقات بیٹھ جان والا مہینہ، ہر اور ذوالحج حج والا مہینہ۔ ہر مہینے دے نام دے مطلب تے غور کر۔ ہن آ اس مہینے دی طرف جس مہینے دے اندر کائنات دا امام، آمینہ دا نور نظر، کونین دا تاجدار، نبیان دا امام، افضل البشر، خیر البشر، حبیب اللہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کائنات تے جلوہ گر ہوئے۔ ربیع الاول پہلی بہار، ربیع الاول پہلی بہار۔ میرے پیغمبر دی آمد تو پہلے کی سی؟ من قبل لفی ضلال مبین، ضلالت دے اندھیرے دے اندر میرا پیغمبر بہار اول بن کے آیا، عظمت اول بن کے آیا، رفعت اول بن کے آیا، بلندی اول بن کے آیا، نور الہدا بن کے آیا۔ جدو میرا پیغمبر عظمت دے اندر آلہ ہے، رفعت دے اندر آلہ ہے، بلندی دے اندر آلہ ہے، مقام دے اندر آلہ ہے، مرتبے دے اندر آلہ ہے، شان دے اندر آلہ ہے، تو پھر مینوں اے بات کہن دا حق حاصل ہے کہ ساری کائنات دیاں خزانہ دے اندر جو پہلی بہار ہے وہ میرا محمد ہے۔ سارے اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن کائنات دے امام آئے نے تے آپ دی آمد دا ذکر اللہ ذوالجلال نے قرآن دے اندر کیتا ہے۔ آئیے حضرات ذرا قرآن دے نال دل لگاؤ، مالک کائنات اعلان فرما رہے نے، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته، يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفی ضلال مبین۔
ایک बारी उची कहो सुभान अल्लाह। अल्लाह अकबर। अल्लाह फरमांदे ने असी मोमिना ते एहसान कर दिता कि मोमिना नु अपना महबूब पैगंबर अता कर दिता, अपना प्यारा पैगंबर अता कर दिता। ओए पखड़े अली दे अंदर रहने वाले, इर्दा गिरद आने वाले मेरे प्यारे मुसलमान भाई जरा तवज्जो करना। दुनिया दा कोई भी इंसान अपनी महबूब चीज किसे नु नहीं देंदा। आसमान तो आवाज आउंदी है लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन। ओ लोगो ईमान वाले हो, मैं तुम्हारे ऊपर बहुत बड़ा एहसान कीता है। हालांकि अल्लाह जुल जलाल दी मामूली तो मामूली नेमत साडे वास्ते ते बहुत बड़ा एहसान है। उस परवरदिगार ने जमीन नु बनाया, आसमान नु बनाया, चंद सूरज सितारे बनाए, रात बनाई, दिन बनाया, जिन्न बशर हजर शजर ज़ेरो ज़बर नु बना। दूर न जा, जरा अपने जिस्म वल नजर दौड़ाओ। अल्लाह जुल जलाल ने तेनू अखां अता फरमाइया, फिर जनाब कुव्वत बसारत अता कर दी थी। इन्हां अखां दी नेमत ओदे कोलों पुछ जेड़ा इस नेमत तो महरूम है, जेड़ा अपने वालिदैन नू भी नहीं देख सकदा, अल्लाह जुल जलाल दी खूबसूरत दुनिया नू नहीं देख सकदा। पूरी कायनात ओदे वास्ते अंधेर नगरी है। अल्लाह अकबर। अल्लाह जुल जलाल ने कन बनाए, फिर कुव्वत समात पैदा कर दी थी। अल्लाह अकबर। इन्हां कन्नां दी कीमत और अजमत, इन्हां दी कदरों कीमत किसे ओदे कोलों पुछ जेड़ा आवाज नहीं सुन सकदा, ना कुरान सुन सके, ना वालिदैन दी आवाज नू सुन सके। अल्लाह अकबर कबीरा। अल्लाह जुल जलाल ने अकल और शऊर अता फरमाया। ओए जेड़ा बंदा अकल तो महरूम है, अकल तो महरूम है, ओदे वास्ते दुनिया दे अंदर आना ना आना एक बराबर। बड़े बड़े सोहने नौजवान गलियां दे अंदर तेनू रोलदे नजर आणगे जिन्हां दी अकल माऊफ है। ए अल्लाह जुल जलाल दियां नेमतां, परवरदिगार आलम दियां बेशुमार नेमतां मालिक कायनात ने अता फरमाइया। लेकिन पूरे कुरान दे अंदर अल्लाह दुल जलाल ने अपनी कोई नेमत भी जतलाई नहीं, कोई नेमत नहीं जतलाई। मैं कुर्बान जावा जदों नेमत मुहम्मद अता फरमाई है सल्लल्लाहु अलैहि वसल्लम, आसमान तो आवाज आ रही है, फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम। ओए ईमान वाले हो, मैं तुहाडे ऊपर बहुत बड़ा एहसान कीता है। इस नेमत मुहम्मद नू मामूली नेमत न समझिया जे। सारी कायनात दियां नेमतां तराजू दे पलड़े दे अंदर डाल दित्तियां जान, सारियां नेमतां मिलके भी नेमत मुहम्मद दा मुकाबला नहीं कर सकदियां सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक कायनात दे इमाम दी अल्लाह जुल जलाल ने अजमत बयान फरमाई है, अजमत बयान फरमाई है। ताई ते कहने वाला बड़ी प्यारी बात कह गया है, सब नबियों के ओहदे बड़े हैं पर मेरे आका का मनसब जुदा है। सारे नहीं बोलते, एक बारी ऊंची कहो। सब नबियों के ओहदे बड़े हैं पर मेरे आका का मनसब जुदा है। वो इमाम सफ़े अंबिया है, वो इमाम सफ़े अंबिया है। उनका रुतबा बड़ों से बड़ा है। कुजा आलम तरानी, कुजा शान असरा, कुजा दश्ते ऐमन, कुजा नूर अदना, कुजा तूर सीना, कुजा फलके आला, कुजा शेरे अहमद, कुजा शेरे मूसा। यहाँ चरख नीली है, दरिया नहीं है। अता में सखा में, नियम में, करम में, गुलिस्ता में, सहारा में, जन्नत में, यम में, कलीसा में, आतश कदा में, जमीन पे, फलक पे, हरम में, अरब में, अजम में, कहाँ आपका बोल बाला नहीं है।
میرے پیغمبر اس دنیا تے آئے فیصلے آسمان تے ہو رہے ہیں اللہ اکبر آمینہ دے گھر دے اندر آپ دی پیدائش ہو گئی حضرات ذرا توجہ کرنا چند دن گزرن تو بعد دائیاں آ گئیاں تے حلیمہ سعدیہ دے بھاگ جاگ گئے مقدر جاگ گئے حلیمہ دے جدی قسمت دے اندر سرکار مدینہ آ گئے حضرات ذرا توجہ کرنا حلیمہ سعدیہ بنو سعد قبیلے دے نال تعلق رکھنے والی بنو سعد کہندے نے عربی دے اندر بختاں والے نو اوے نبی پاک علیہ السلام اگر حلیمہ دے گھر دے اندر نہ آندے حلیمہ دا خاندان کیویں بختاں والا بندا حلیمہ دا مطلب ہے بردباری والی میرے آقا دی ایک بہت بڑی صفت ہے بردباری والی حلیمہ سعدیہ دے گھر دے اندر سرکار مدینہ نو حلیمہ اپنے نال لے گئی حلیمہ دی نسبت میرے پیغمبر دے نال جڑ گئی اوے کنیاں دائیاں آئیاں مکہ المکرمہ دے اندر آج کسے دائی دا کوئی نام نہیں جاندا او دے نسب دا کسے نو نہیں پتا لیکن بچے دے کولوں پوچھ حلیمہ ہر دنیا دے جناب دلاں دے اندر وس دیے لوگاں نو حلیمہ دے نال محبت کیوں پیدا ہو گئی حلیمہ دا زبان حلیمہ دا جناب نام ایک زبان دے اوپر 1400 سال بھی اسے محبت دے نال جاری کیوں ہے کہ او دی نسبت اللہ دے پاک پیغمبر نال جڑ گئی میرے نبی کریم دے نال جڑ گئی تائیں تے کہنے والا بڑی پیاری بات کہہ گیا اللہ اکبر حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جن پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے کہو سبحان اللہ سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں جو دائی حلیمہ نے لوگوں عظمت پائیاں نے حلیمہ سعدیہ بختہ والی بن گئی اللہ اکبر میرے پیغمبر دے نال نسبت جڑنے تو بعد لقد من اللہ علی المؤمنین حضرات رت توجہ کرنا پھر حلیمہ دی زبان دے وچوں چند باتاں سن لو کہندی ہے میرے علاقے دے اندر قحط سالی دا دور گزر رہا سی لیکن جدو اللہ دے پاک پیغمبر آئے ہر طرف برکتاں ہی برکتاں ہو گئیاں اللہ اکبر قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا وہاں ہے رات آج تک جہاں نظر نہیں پڑی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا حلیمہ کی کہندی ہے کہ جناب میرے جانور جاندے نے بکریاں جاندیاں نے وہ سیر ہو کے واپس آندے نے دوسرے لوگاں دے جانور جاندے نے بھوکے ہی واپس آ جاندے نے وہ اپنے چرواہاں نو ڈانٹ دے نے ابو زویب دی بیٹی دے چرواہے جتھے لے کے جاندے نے تسی اپنے مال نو اوتھے کیوں نہیں لے کے جاندے انہاں نو پتہ ہی نہیں اللہ ذوالجلال نے کیڑی برکتاں والی روح مینوں عطا کر دیتی ہے اللہ اکبر کبیرہ حضرات ذرا توجہ کر دے جانا میری بات دے اوپر 6 سال تک اللہ دے پاک پیغمبر حلیمہ سعدیہ دے گھر دے اندر رہنے حلیمہ دے گھر دے اندر برکتاں ہی برکتاں ہو گئیاں 6 سال تو بعد آپ دا پہلا شک صدر ہویا پہلا شک صدر جناب جبریل علیہ السلام نے کیتا ہے اللہ اکبر آپ دے دل مبارک نو باہر کٹ کے دھوتا گیا جدو بچیاں نے دیکھیا نبی پاک علیہ السلام دی اس جناب کیفیت حلیمہ نو آ کے دسیا محمد نو قتل کر دیتا گیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم سارا حلیمہ دا خاندان ڈر کے دوڑدا ہویا آیا سارے دے رنگ بدلے نے نبی پاک علیہ السلام دے کول آئے آپ نو آ کے دیکھیا تے آپ دا بھی رنگ بدلے آئے حلیمہ اس واقعے تو ویکھ کے ڈر گئی جناب آمینہ دی امانت آمینہ دے جاو کول جا کے او دے حوالے کر دیتی گئی اے آمینہ میرا دل تے نہیں سی کردا لیکن میں نو ڈر میرے دل دے اندر پیدا ہو گیا ہے کہ کتے اس عظیم متا دا نقصان نہ ہو جائے بی بی آمینہ دے حوالے کر دیتی حضرات میرے پیغمبر دا بچپن ہے نبی پاک علیہ السلام
والسلام دے نال کائنات دے اندر جدی بھی نسبت ہوئی ہے اللہ ذو الجلال نے انہوں عظمت عطا فرمائی ہے. دنیا نے دیکھے آئے صحابہ دی نسبت ہوئی اللہ ذو الجلال دی قسم ہے اج بھی دنیا انہاں دا متبادل نہیں دیکھ سکی. چشم کائنات نے دیکھے آ کہ آئے تے ابو بکر نکلے تے صدیق اکبر, آئے تے عمر ابن خطاب نکلے تے فاروق اعظم, آئے تے عثمان ابن عفان نکلے تے ذوالنورین, آئے تے علی ابن ابی طالب نکلے تے حیدر مرتضی. نسبت میرے پیغمبر دی یہ تعلق نبی پاک دے نال اللہ اکبر جدا جڑدا گیا جڑا آندا گیا اللہ ذو الجلال انہوں عظمت عطا فرماندے چلے گئے. حضرات پھر ہویا کیے آئے تے خالد ابن ولید نکلے تے سیف من سیوف اللہ, آئے تے ابن عمر نکلے تے محدث اعظم, آئے تے ابن عباس نکلے تے مفسر قرآن, آئے تے ابو ہریرہ نکلے تے سید المحدثین, آئے تے حنزلہ نکلے تے غسیل الملائکہ, آئے تے حمزہ نکلے تے سید الشہداء. حضرات میرے پیغمبر دے نال نسبت ہے. آئے تے ابو عبیدہ ابن الجراح نکلے تے امین امت, آئے تے امیر معاویہ نکلے تے کاتب وحی, ارے آئے تے رہزن نکلے تے رہبر, آئے تے صحابی نکلے تے صحابی, آئے تے خائن نکلے تے امیر, آئے تے چرواہے نکلے تے حکمران, آیا حبشے دا کالا بلال نکلے آتے دنیا دا امام, نکلے آتے دنیا دا امام. عزت مل گئی پیغمبر دے نال وفا دی وجہ تو, پیغمبر دے نال وفا دی وجہ تو. اللہ اکبر. نبی آپ بھی اللہ جدی جناب نسبت جڑ دی چلی گئی. اللہ ذو الجلال نے جہان تو اللہ بنا دیتا. اور تائیں میں اللہ دی توفیق دے نال اس بات دا بھی ذکر کرنا چاہ رہے ہوئے لوگوں, جس طرح چند ستاریاں تو اللہ, سورج روشنیاں تو اللہ, آب زمزم دنیا دے تمام پانیاں تو اللہ, حجر اسود ساری کائنات دے پتھراں تو اللہ, مکہ و مدینہ ساری دنیا دے تمام شہراں تو اللہ نے, مسجد حرام ساری کائنات دیاں مسجداں تو اللہ, گلاب دا پھل سارے پھلاں نالوں زیادہ اللہ. جس طرح ایک صحابی تابی نالوں اللہ, تابی تبا تابی نالوں اللہ, ایک متقی گنہگار نالوں اللہ, اسلاف اخلاف نالوں اللہ نے, اسی طرح آمینہ دا لال ساری کائنات نالوں اللہ ہے. نعرہ تکبیر, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, ذکر مصطفیٰ, فکر مصطفیٰ, شان صحابہ, شان رب العالمین. محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ ذو الجلال نے کتنا مقام عطا فرمایا, کتنا مقام نبی پاک علیہ السلام عطا فرمایا. جڑا پیغمبر دے نال جڑ گیا اللہ ذو الجلال نے انہوں بھی عزت دے نال اور مقام دے نال نواز دیتا. اللہ اکبر کبیرہ. حضرات میرے پیغمبر دی عزت اور عظمت ہے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین, اللہ ذو الجلال نے پیغمبر دے صحابہ نو صرف صحابی کیوں بنایا ہے کہ انہوں نے اللہ دے پاک پیغمبر دیاں زیارتاں کر لیاں, ایمان دی حالت دے اندر زیارتاں کر لیاں, ایمان دی حالت دے اندر ہی انہاں دی وفات ہو گئی. اللہ ذو الجلال نے ایسے انعامات اور اعزازات دے نال نوازیا دنیا دے اندر کسی نوں نہیں ملیا. اللہ دے اعلان ہو رہے نے اولئک هم المتقون, اولئک هم الفائزون, اولئک هم الراشدون, اولئک كتب في قلوبهم الایمان ورضوان من الله اکبر رضی اللہ عنہم ورضوا, اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اے پیغمبر دے صحابہ نے, پیغمبر دے صحابہ جنہاں گھوڑیاں دے اوپر قدم رکھن, اللہ دا قرآن انہاں گھوڑیاں دے قدماں دے وچوں نکلنے والیاں چنگھاڑیاں دی قسم اٹھائے, والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا. اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ. حضرات تائیں تے میں اپنی عقیدت دا اظہار کرنا چاہ رہا, میڈا دل وی صحابہ دے نامے, میڈا دل وی صحابہ دے نامے, دھڑکن وی صحابہ دے نامے, میڈا دل وی صحابہ دے
नावे धड़कन भी सहाबा दे नावे मेरा माल औलाद ते दौलत धन मेरा माल औलाद ते दौलत धन तन मन भी सहाबा दे नावे तन मन भी सहाबा दे नावे मेरे हबीब अमीर सहाबा है मेरे मुर्शद ते पीर सहाबा है असी नबी पाक अलैहिस्सलाम दा ते मुकाम ही इतना है अल्लाह दुल जलाल दी कसम है सहाबा दी अजमत दी खातर असी गुनेगार अपना तन मन धन लुटाना अपनी सादत समझने आ ओए पैगंबर दे बारे तुसी पूछना चाह रहे हो फजीलत मैं अगर बयान करा ते बात समझ दे अंदर आउंदी है अगर चौधरी साहब बयान करन साडी जमात दा कोई खतीब बयान करे नबी दा उम्मती बयान करे ओए ते है ही जानिसार ये ते है ही मनन वाले अरबी दा मकूल है फजीलत तो हुंदी है जिदा एतराफ दुश्मन भी करे अल फजल मा शहीदत बिहिल आदा फिर हिंदू शायर जगन्नाथ आजाद एक दिन ये बात कहते मजबूर हो गया वही यूनान कहलाता था जो तहजीब की दुनिया वही रूए जमीन पर आज था तखरीब की दुनिया ये तहकीक और तजस्सुस का जहान था आज वीराना फलातों की खिरद सकरात की दानिश थी अफसाना गरज दुनिया में हर सिमत अंधेरा ही अंधेरा था निशाने नूर गुम था और जुल्मत का बसेरा था कि दुनिया के उफक पर दफअतन सैलाब नूर आया जहाने कुफ्र बातिल में सदाकत का ज़हूर आया अरे हकीकत की खबर देने बशीर आया नजीर आया बादशाही ने जिसके पांव चूमे वो फकीर आया मुबारक हो जमाने को खत्मुल मुरसलीन आया सहाबे रहम बनकर रहमतुल लिल आलमीन आया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम और तुसी वादा की कीता है वरफाना लका जिक्रक अल्लाह दुल जलाल ने मेरे पैगंबर दे जिक्र नु किन्ना को बुलंद कीता है अल्लाहु अकबर कबीरा ए फ्रांस दे सदर दा जेड़ा मसला है ना ए मैं तुहानू दसना भी इनु असल तकलीफ की है पहले अल्लाह दुल जलाल दे कुरान ते जरा गौर कर लवो कईयां नु ते इत्थे ही समझ आ जाएगी ते कईयां नु थोड़ी जी मैं वजाहत करांगा फिर समझ आएगी दो गल्लां अज मैं तुहाडे नाल जरूर करनी है जरा तवज्जो करना अल्लाह दुल जलाल दा कुरान ऐलान कर रहा है फरमाया वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा क़ला वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला हजरात जरा तवज्जो करना वद्दुहा सुबह दे वक्त दी कसम है चाशत दे वक्त दी कसम है वल्लैलि इज़ा सजा रात दे छा जान वाले वक्त दी कसम है अल्लाहु अकबर मा वद्दाका रब्बुका वमा क़ला ऐ मेरे सोने तेरे रब ने तेनू छोड़िया भी नहीं तेरे नालों ताल्लुक नू तोड़िया भी नहीं वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला तेरा रब तेरे नाले सुबात दे वादे कर रहा है कि तेरी अखीर तेरे पहले वक्त नालों ज्यादा बेहतर होएगी तेरी आखिरत तेरे पहले वक्त नालों ज्यादा बेहतर होएगी अल्लाहु अकबर कबीरा हजरात जरा तवज्जो करना तेरा बाद विच आने वाला दिन पहले दिन नालों ज्यादा बेहतर होएगा साडे ना इत्थे बुजुर्गों को पूछो ये कहंदे ने साडा दौर बड़ा अच्छा हुंदा सी वड्डियां दी इज्जत हया गैरत शर्मो हया जिस तरह वक्त गुजरता जा रहा है हालात ही बदलते जा रहे हैं लोगों ना शर्म हया किस कदर फितने दा उरूज है लड़ाइयां झगड़े हसद बुगद हमदर्दी खैर खैते खत्म हो गई है ना अल्लाहु अकबर कबीरा थाने कचहरियां भरे ने ये जिस पहला वक्त बड़ा अच्छा था ये है उम्मती दी जिंदगी और नबी दी जिंदगी की है अल्लाह फरमांदे ने मेरे सोनिया तेरी पहली जिंदगी वर्गी ते किसे दी है ही नहीं ना ते जिस तरह वक्त गुजरता जाएगा अल्लाह दुल जलाल तेरी शान दे अंदर इजाफा फरमांदे जाएंगे कह दो सुभान अल्लाह अल्लाहु अकबर ते फिर मैं इस तरह तर्जुमा क्यों ना कर दूं अगर बात समझ दे अंदर आ जाए वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला अल्लाह फरमा रहे हैं मेरे महबूब पैगंबर तेरा दुनिया ते आना दुनिया ते ना आने नालों ज्यादा बेहतर होएगा वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला ए मेरे प्यारे पैगंबर जी तेरा हलीमा सादिया दे घर दे अंदर चले जाना आमिना दे घर दे अंदर रहने नालों ज्यादा बेहतर होएगा वलल आखिरतु
خیر لک من الاولا، اے میرے سونیا تیرا مکے والے دیاں بکریاں نو چرانا حلیمہ دیاں بکریاں چرام نالوں زیادہ بہتر ہوئے گا، وللآخرۃ خیر لک من الاولا، اے میرے پاک پیغمبر تیری جوانی تیرے بچپن نالوں زیادہ بہتر ہوئے گی، وللآخرۃ خیر لک من الاولا، اے میرے سونے پیغمبر جی تیری اعلانیہ تبلیغ کرنا خفیہ تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا، وللآخرۃ خیر لک من الاولا، میرے سونے پیغمبر جی تیرا طائف دیاں گلیاں دے اندر جا کے رب دے دین دی خاطر پتھر کھا کے لہو لوہان ہو جانا، مدینے مکے دے گلی کوچا بازار دے اندر تبلیغ کرن نالوں زیادہ بہتر ہوئے گا۔ غور کرنا ذرا بات دے اوپر، وللآخرۃ خیر لک من الاولا، اے میرے پاک پیغمبر جی تیرا اللہ دے دین دی خاطر اپنا گھر بار سب کچھ چھوڑ چھاڑ کے مدینہ المنورہ دی طرف ہجرت فرما جانا مکے دی تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا، وللآخرۃ خیر لک من الاولا، اے میرے سونے پیغمبر اے میرے سچے پیغمبر تیرا مارکہ بدر نو سجا دینا مدینے دی تبلیغ نالوں زیادہ بہتر ہوئے گا، وللآخرۃ خیر لک من الاولا، اے میرے پیاریا 10,000 نفوس قدسیہ دی قیادت کر دیا ہویا توحید دے پرچم نو بلند کر دیا ہویا مکہ المکرمہ دے اندر داخل ہو جانا، بیت اللہ دے اندر داخل ہو کے 360 بتانوں پاش پاش کر کے رکھ دینا، وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا، رب دی توحید دے نغمے گا دینا، یہ سب نالوں زیادہ بہتر ہوئے گا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے سونے پیغمبر جی تیرا بڑھاپا تیری جوانی نالوں بھی زیادہ بہتر ہوئے گا، وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے پاک پیغمبر تیرا اس دنیا تو چلے جانا دنیا تے رحم نالوں زیادہ بہتر ہوئے گا، وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے پاک پیغمبر کل قیامت والے دن ساری کائنات اور انسانیت تو پہلے میدان محشر دے اندر بیدار ہونا سب نالوں زیادہ بہتر ہوئے گا، وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے پاک پیغمبر جی تیرا حوض دے اوپر بیٹھ کر اپنے منن والے آنو اپنے فداکاراں اور جانی سارانو جام پلانا اللہ اکبر بیدار ہوں نالوں زیادہ بہتر ہوئے گا، وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے پاک پیغمبر تیرا پلسرات تے کھڑے ہو کے رو رو کے اپنی امت واسطے دعاواں منگنا جام پلام نالوں زیادہ بہتر ہوئے گا، وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے سونے پیغمبر جی تیرا شفاعت کبریٰ دے تاج نو پہن لینا باقی تمام مراحل نالوں زیادہ بہتر ہوئے گا، وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے پاک پیغمبر تیرا رب اعلان کر رہا ہے مقام محمود تے فائد ہو جانا بہتر ہوئے گا، وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، پھر ساری امت نو نال لے کے جنت دے دروازے نو کھٹ کھٹانا اللہ اکبر میدان محشر دے تمام مراحل نالوں زیادہ بہتر ہوئے گا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے سونے پیغمبر اپنے امتیاں نو لے کے جنت دے اندر داخل ہو جانا جنت الفردوس دے اندر داخل ہو جانا، دنیا اور جناب میدان محشر نالوں زیادہ بہتر ہوئے گا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اے میرے کونین دے تاجدار اے میرے حبیب پیغمبر، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، جنت دے اندر داخلے تو بعد پھر جنت دے مراحل نو طے کر دیاں اللہ ذوالجلال دے مالک کائنات دے قرب نو حاصل کر لینا دنیا وما فیہا ومن فیہن نالوں زیادہ بہتر ہی بہتر ہوئے گا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اور ادھر رب العالمین اعلان کی کر رہے ہیں اللہ اکبر کبیرہ، رب العالمین اعلان کی کر رہے ہیں مالک کائنات نے فرمایا وَرَفَعْنَا لَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ اکبر کبیرہ، اے میرے پیغمبر نبی پاک علیہ السلام دی شان ہے کائنات دے امام دی عظمت ہے اللہ اکبر کبیرہ، اور کہیں دینے کہ جناب وہ فرانس دے صدر نے
شایا کیتے نے خاکے حضرات ذرا توجہ کرنا خاکے تے انہیں شایا کرنے ہی سن جدو اسی کسے کم دے نہ رہے پھر وہ جو مرضی کری جان توجہ کرنا ذرا میری بات دے اوپر فرانس دے صدر دا مسئلہ ایک ہے مسئلہ فرانس دے صدر دا اور انہاں لوگاں دا جڑے پیغمبر دے دشمن نے دوسرا مسئلہ ہے پیغمبر دی امت دا اگر تسی ناراض نہ ہوگو تے میں تھوڑا جہا شیشے دا منہ کرن لگیا امت دی طرف اور اس معاشرے دی طرف اور پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے لوگاں دی طرف ذرا توجہ کرنا اس بات دے اوپر کدی کسے سکھ نو ویکھیا ویکھیا کدی سکھ ایک دو بندے نہیں ویکھیا میرے خیال اور ویکھیا مینوں پتہ ہے تسی ویسے ہی تسی مصری بنے ہو پتہ ہے سارے نوں سی اگر ایتھے اپنے اس پنڈ وچ آ جائے نا کوئی سکھ تے انہوں اپنا تعارف کران دی لوڑ نہیں پینی انہیں اپنے گرو دی سنت دے مطابق طریقے دے مطابق پگڑی بننی ہے مخصوص انہیں داڑھی بھی رکھی ہے ہاتھ چکڑا بھی پایا ہے تے ناراض نہ ہویا جے وہ جنہ مرضی پڑھیا لکھیا ہوئے پنجابی بھی ضرور بولدا ہے اپنی تہذیب اپنی ثقافت اپنا کلچر چھڈن واسطے وہ تیار ہی نہیں کسی بھی محکمے دے اندر ہوئے وہ جوڑا جہا چھڑ دے ہی نہیں جھوٹے ہون دے باوجود دیکھ لو کتنے پکے نے سکھ ساڑھے ایتھے نوجوانہ دی ماشاءاللہ ہفتے بعد ڈیزائن بدل دے ہفتے بعد ساڑھا کوئی پیر مرشد ہوئے تے تائیں ہے نا جی ہندوؤں نو دیکھ لو گوانڈی نے بارڈر ایریا ہی ہے انہوں نے جناب بابری مسجد نو گرایا رام مندر تعمیر کرنے لگے نے اور انہوں نے کی کیا جنوں زیادہ تکلیف ہے وہ بارڈر پار کرے تے جائے پاکستان ہو رہی ہیں نے مودی دیا تعریفاں کے نہیں اس علاقے دے اندر ماشاءاللہ ساڑھے تھے نامور سیاستدان بھی تشریف فرمان ہندوستان دے اندر جیڑا بندہ مذہبی متشدد جتنا زیادہ ہوئے گا انہیں زیادہ انہوں ووٹ ملن گے ایک ہندو نو ہندو ہون تے فخر ہے اور ادھر یورپ دے اندر دیکھ لو جنہوں تسی مہذب دنیا کہیں دے ہو مہذب دنیا انہوں دی حالت دیکھ لو ایک عیسائی نو عیسائی ہون تے فخر ہے ایک یہودی نو یہودی ہون تے فخر ہے اور مسلمان کوا چلا ہنس کی چال اور اپنی بھی بھول گیا تسی دیکھو تو صحیح انہوں دا طریقہ دے دیکھو اٹھنا بیٹھنا گفتگو دا انداز سلیقہ پھر تسی ایسی ایک قوم ہے کہ جڑا کوئی پڑھ لکھ جاندہ ہے تھوڑا بہت اندہ تسی ایک عام دیہاتی بندے دے نال گفتگو دا ذرا سٹائل ویکھیا کرو اتنا متکبرانہ اتنا اتھے منہ چکیا ہوئے گا تا آسمان دی طرف وہ پڑھیا لکھیا ہے نا بچ 5-7 انگلش دے لفظ بول دا ہے ٹی وی تے تسی لوگ بہت کتنے فخریہ انداز دے نالو جناب بولنے گے انگلش تے وہ کہنے گے جناب پڑھے لکھے لوگ نے تہذیب یافتہ اور بڑی ترقی کر رہے ہیں اور تے جڑا بندہ جی دے کول دولت آ رہے تھوڑی بہت او دا تسی کسی نال سلام لین دا انداز ویکھیا کرو سلام لین دا انداز ویکھیا کرو اے ہوندے نے اسی جڑے لوگ انتہائی گر جان کھوکھلے ہو جان اے انہاں دی حالت ہوگی وڈے لوگ کبھی ہو جا کم نہیں کردے عظیم لوگ کبھی بھی ہو جا ایہو جی بات نہیں کریا کردے صحابہ اکرام نے دنیا فتح کی تھی صحابہ نے بر و بحر تے چھا گئے امیر المومنین جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیت المقدس نو فتح کرنے واسطے جا رہے ہیں تے نال کون ہے غلام ایک غلام نو نال لے کے جڑے اندروں مضبوط ہون وہ کدی بلٹ پروف گڈیاں تے نہیں بیٹھے جڑے اندروں بڑے لوگ ہون میں تانوں اے دساں بھی فرانس دا مسئلہ کی اسی انتہائی نکمے جے لوگ پھر منگتی جے قوم انہاں کو منگ منگ کے گزارا کرنے والے پھر انہاں دے اسی تابعدار انہاں دے فرما بردار کدی اسی انہاں دی کسے گل لگے نہ نہیں کیتی تے ساڈے نال انہاں نو تکلیف کی تکلیف ہے جڑا وہ آئے روز خاکے شایا کر دیں اصل مسئلہ کی اسی تے کدی انہاں نو چوں تک نہیں کیتی ساڈے جیسا فرما بردار کون ہو سکتا ہے اسی تے ہر چیز انہوں نے دے دئیے ریمنڈ ڈیوس تے چلو ہے ہی انہوں دا سینہ او کلبوشن تے ہے ہی انہوں دا سینہ آفیہ صدیقی کنہ دی سی آج جو جتھے خاکے انہوں نے لائے نا فرانس دے اندر نبی پاک علیہ السلام دے
نبی پاک علیہ السلام دے خاکے لگن تو پہلے اس جگہ تے آسیہ مسیح دا خاکہ لگیا سی، تھپڑ مار رہے سن ساڈی تہذیب دے اوتے۔ اسی ساڈے نال مسئلہ کی انہوں نے، آئیے میں دسنا اصل مسئلہ کی۔ اس بات دے اندر کوئی شک نہیں، اس بات دے اندر کہ اسی پرلے درجے دے نبی دے نلیک امتیاں، سانو پیغمبر دی شکل و صورت، نبی دا کردار اور نبی دا اخلاق پسند نہیں، اسی گفتار دے غازیاں، اسی اپنی زبان دے نال کہنے ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے، اور دوسرے اعتبار دے نال اسی سب تو بڑے نبی دے دشمن خود ہاں۔ کیڑی پیغمبر دی بات ہے جڑی اسی مننے ہاں، اور کیڑا ساڈا طریقہ ہے جنوں ویکھ کے لوگ ساڈی تعریف کردے ہون۔ اسی ایسی قوم ہاں جڑے اپنے ملک واسطے بھی رسوائی دا سبب ہاں، اپنے دین واسطے بھی بدنامی دا سبب ہاں۔ اسی تے انتہائی نلیک ہے ہی ہیں، اسی تے نبی تو اور شریعت تو بہت دور جا چکے ہیں، اسی تے پیغمبر دا نام سننا پسند نہیں کردے اپنی پنچایتاں دے اندر۔ اسی جناب ساڈے زبان دیاں گلاں ہور نے، عملی کردار کچھ ہو رہے، دوہرا معیار ہے ساڈے اندر، ساڈے لین دین، ساڈے رشتے ناتے، ساڈے وعدے وعید، ساڈیاں خوشیاں غمیاں دیکھو تے صحیح کیڑی چیز نبی دے نال رل دی ہے؟ ایک چیز بھی تانوں پیغمبر دے نال رل دی ہوئی نہیں ملے گی۔ لیکن پھر انہاں دا مسئلہ کی ہے حضرات، ان کا مسئلہ سب سے بڑا یہ ہے، رب ذوالجلال کی قسم ہے وہ اس بات کو جانتے ہیں کہ اسلام اس وقت سب سے زیادہ پیش قدمی جس محاذ کے اوپر کر رہا ہے وہ یورپ کا محاذ ہے۔ ان کے بڑے تھنک ٹینکس نے ان کو یہ بات بتلا دی ہے کہ اگر تم نے اسلام کو نہ روکا تو آئندہ چند سالوں کے بعد یورپ کا سب سے بڑا مذہب اسلام ہوگا۔ اسلام پھیلتا جا رہا ہے۔ میرے پیغمبر کی سیرت اپنی حقانیت کا لوہا منوا رہی ہے، ان کو اپنے برج الٹتے ہوئے نظر آ رہے ہیں۔ یورپ کے فرعون خود کو اور اپنی تہذیب کو پیغمبر محمدی نیل کے اندر غرق ہوتا ہوا دیکھ رہے ہیں۔ ان کا کھوکھلا پن ان کے سامنے واضح ہے۔ یہ چکا چوند، یہ کاغذ کے پھول، یہ لوگوں کو دکھلانے کی باتیں یہ کب تک چل سکتی تھی؟ یہ ہمیشہ نہیں چلا کرتی۔ وہ لوگ اللہ کی قسم ہے ہماری تمام نالائکیوں کے باوجود ان کا ہمارے ساتھ کیا موازنہ ہو سکتا ہے؟ وہ کتے کے بچے کو گود میں لینے والے، ہم انسان کے بچوں کو گود لینے والے، وہ ہم جنس پرستی کر کے اپنے معاشرے کو تباہ کرنے والے، ہم اللہ کی توفیق کے ساتھ شرم و حیا کی دعوت کو عام کرنے والے، ان کا ہمارے ساتھ کیا موازنہ ہو سکتا ہے؟ ان کو اپنی تباہی اور ہلاکت نظر آ رہی ہے۔ انشاءاللہ الرحمن اگر اللہ ذوالجلال نے زندگی دی، ان قریب آپ دیکھیں گے اپنی زندگیوں میں ہماری تمام کمیوں کے باوجود ان کے تمام مکر و فریب، ان کی گندی تہذیب، پیغمبر کی دشمنی، ان کے دلوں میں اٹھنے والا حسد اور بغض اور کینہ، خبث باطن، اپنی گندی تہذیب سمیت زمین بوس ہو جائے گا۔ نام محمد قیامت تک چمکتا رہے گا، دمکتا رہے گا انشاءاللہ۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان رسالت، تاجدار ختم نبوت۔ نبی پاک اینو کہنے ہیں سچائی، اے ہے ورفعنا لک، بول دے نہیں ورفعنا لک۔ او امت اپنی ہی امت مخالف جا رہی ہے، نبی دا نام پھر بھی چمک رہا ہے، ورفعنا لک ورفعنا لک ذکرک، اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ، ناراض تو نہیں ہو گئے؟ آئیے پھر میں اپنی بات کو اختتام دی طرف لے کے آواں۔ حلیمہ سعدیہ جیڑی ہے نا جی، او 6 سالہ بعد نبی پاک علیہ السلام نو آمنہ دے حوالے کر کے چلی گئی۔ اے آمنہ اپنی امانتوں اپنے کول رکھ لیں۔ حضرات نبی پاک علیہ السلام پھر اپنی والدہ دے نال پہلا سفر کیتا ہے اپنے نانکے اندہ۔ اللہ اکبر، جتوں گزر دے گئے رنگ لام دے گئے۔ حضرات صحابہ بیان کر دینے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام جس گلی دے وچوں گزر جاندے، جس گلی دے وچوں گزر جاندے، سانو پتہ لگ جاندا سی کہ نبی پاک علیہ السلام گزر کے گئے نے، کیونکہ سرکار مدینہ دے گزرن تو بعد وہ ساری گلی خوشبو دے نال مہک رہی ہوندی سی۔
خوشبو دے نال میں کری ہوں سی اللہ اکبر تائیں تے میں اس بات دا بھی اپنی عقیدت دا اظہار کرنا چاہ رہے ہاں اللہ اکبر نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں جتوں لنگ جاندہ نبی پیارا سی میں کو اٹھ دا محلہ سارا سی جتوں لنگ جاندہ نبی پیارا سی میں کو اٹھ دا محلہ سارا سی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو سرکار مدینہ گزر کے جا رہے نے اپنی والدہ دینال اللہ اکبر تے جس وقت واپس آن لگے نے اوہ میرے مسلمان بھائی مقام ابوا تے پہنچیے ماں اپنے 6 سال دے بچے نو لے کے تے بی بی آمینہ اٹھے بیمار ہو گئی آنے آسمان دے فیصلے آ گئے نے اللہ جلال آمینہ نو اپنے کول بولان لگے نے اے رب العالمین دیے کیسے فیصلے نے کہ جس بچے دا باپ پہلے دنیا تو چلا گیا آج 6 سال دی عمر دے اندر انہوں دی ماں نو بھی کول بولان لگے جے اللہ اکبر کبیرہ حضرات رات توجہ کرنا بی بی آمینہ اگر آج بھی اللہ ذوالجلال تو انو لے جان مکہ مدینے دعا کرو اللہ سارے انو بار بار حرمین دی حاضری نصیب فرما آمین کہہ دے ہو اور جدہ دل کردہ ہے جانو ہوتے آمین آکھے اوہ مکہ بھی اللہ ہے تے سارے بولو مل کے مدینہ بھی میں ڈاکٹر صاحب دے حکم دی تعمیل کردہ چلا جاؤں اللہ اکبر گر پیش ہوتے با کا سفر کیسا لگے گا کہہ دے سبحان اللہ جنہیں کدی نہیں آکھی وہ بھی کہہ چھڑے گر پیش ہوتے با کا سفر کیسا لگے گا آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا اللہ کی محبت کا سفر کیسا لگے گا جائیں گے حرم کہو انشاءاللہ جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا وہ جو حجرہ عائشہ ہے وہ ہے اب گنبد خضرا پڑ جائے گی جو اس پہ نظر کیسا لگے گا ہمیں بھی مدینے بلا میرے مولا کرم اپنا ہم کو عطا میرے مولا آمین کہہ چھڑو اوہ کوئی قبولیت دا ٹائم ہوندہ ہے آمین کہہ چھڑو اور نوی نوی ٹھنڈ آئی ہوئے تے شاید دعا چھتی قبول ہو جائے آمین کہہ دے ہو ہمیں بھی مدینے بلا میرے مولا کرم اپنا ہم کو عطا میرے مولا بہت بے قراری کے عالم میں ہوں میں میری بے قراری مٹا میرے مولا سنا ہے مدینہ کرم ہی کرم ہے سنا ہے کہ مکہ کرم ہی کرم ہے تو رکھتا جہاں پہ سبھی کا بھرم ہے تجھے واسطہ تیری رحمتی کا یا رب تجھے واسطہ تیری رحمتی کا یا رب ہمیں ہر بلا سے
بچا میرے مولا۔ حضرات مکہ المکرمہ مدینہ المنورہ تے مقام ابوا تے اج بھی کوئی بندہ جائے جنگلاں دے اندر ویرانیاں دے اندر پہاڑی علاقہ ہے کوئی آبادی قریب قریب نہیں۔ اللہ اکبر جتھے جناب سیدہ آمینہ دی قبر ہے حضرات 1400 سال پہلے اس علاقے دی کیفیت کی ہوئے گی جدو آمینہ اپنی آخری ہچکیاں لے رہی ہوئے گی۔ ذرا اس منظر نو اپنے ذہن دے اندر لے کے تے آنا۔ اللہ اکبر نبی پاک علیہ السلام دی صرف 6 سال عمر ہے، 6 سال عمر ہے، بچپن دے وچوں ہی آپ دی آزمائشاں دا آغاز ہو گیا۔ آقا فرماندے نے لوگو اللہ دے دین دی خاطر ہر پیغمبر نو بڑے ہی ستایا گیا ہے، بڑے ہی امتحاناں وچوں گزرے نے، لیکن جتنے امتحان میرے ہوئے نے اتنے کسے نبی دے بھی نہیں ہوئے۔ اللہ اکبر جتنا اللہ دا پیارا ہوئے گا اتنا امتحاناں وچوں گزرنا پائے گا۔ وہ سانو کی پتہ ہے دین دا، ادھر اللہ دا قرآن سن لے، فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ اور کیا لوگاں نے گمان کر لیا ہے کہ وہ کہیں گے اسی ایمان لے آئے ہیں تے بخشے جان گے؟ نہیں نہیں نہیں، وهم لا یفتنون، کیا لوگ سمجھ دے انہوں نے آزمایا نہیں جائے گا، انہوں نے امتحانہ دی چکی وچوں گزاریا نہیں جائے گا۔ اللہ اکبر اگر دین تے چلنا ہے پھر دین واسطے کچھ کر کے بھی دکھا۔ اوے تو سوچ، خود ہی سوچ، تو اللہ دے دین واسطے عملی کیتا کیے، پیغمبر دی محبت دی خاطر کیتا ہی حج تک۔ اللہ اکبر تو بات میں عرض کر رہے ہیں 6 سال دے میرے پیغمبر نے آپ دی والدہ دنیا تو جان لگی ہے تے کی عالم ہوئے گا جدو ایک 6 سال دا بچہ کدی لوگاں نو دیکھدا ہوئے گا، کدی پہاڑی چوٹیاں تے چڑھدا ہوئے گا، کدی اپنی ماں دے آخری وقت نو دیکھدا ہوئے گا تے دل تے چھریاں چل دیاں ہون گیاں، اتنی بے بسی دے عالم دے اندر۔ اللہ اکبر جدو بندہ کسے ڈاکٹر حکیم نو بھی نہ بلا سکے، اگر کوئی بندہ مل بھی گیا ہونا ہے، نبی پاک علیہ السلام کی کہندے ہون گے لوگو میری ماں نو تے دیکھو نا، میری امی پتہ نہیں کیڑیاں تکلیفاں دے وچ گزر رہی ہے۔ حضرات ذرا توجہ کرنا تے اللہ دی قسم ہے، اوے بیٹیاں والے ہو، اولاداں والے ہو، تسی جاندے ہو نا اللہ ذوالجلال نے جڑا والدین والا تعلق بنایا ہے اس ویرانے دے اندر جدو بی بی آمینہ اپنی بے بسیاں ویکھدی ہوئے گی، سامنے اپنی آخرت نظر آ رہی ہوئے گی، تو اس وقت آمنہ دے دل تے کی گزردیاں ہون گیاں، اے عرشاں والے تیریاں مرضیاں نے نا اللہ تیرے کیسے فیصلے نے کہ ایک ایسا بچہ جدا بھائی بھی دنیا تے موجود کوئی نہیں، جدی ہمشیرہ بھی دنیا تے موجود کوئی نہیں، جدے باپ نو دی پیدائش تو پہلے ہی تو بلا لیا۔ اللہ او دیاں تے امیداں دا مرکز ہی او دی ماں سی، او دے واسطے تے سارا کچھ ہی او دی ماں سی۔ آج تو بچپن دے اندر 6 سال دی عمر دے اندر ہی او دی ماں نو اپنے کول بلان لگے آئے، اے اللہ جی، اے پروردگار عالم جی، کل میرے محمد نو لوگ مارن گے، اے روندا ہویا گھر دے اندر آئے گا، کون ہوئے گا اے دے آنسواں نو صاف کرنے والا؟ اللہ دی قسم ہے کوئی بچہ روندا ہویا گھر دے اندر آئے، ماں اپنے سینے دے نال لگا لیندی ہے، اللہ اکبر تسلی دیندی ہے، سارے غمی بھول جاندے نے، آنسواں نو صاف کر دیے۔ اے عرشاں والے اینو کوئی پتھر مارے گا، کوئی اینو دھکے دوے گا، کون ہوئے گا اے دے نال ہمدردیاں کرنے والا؟ دنیا تے کوئی رہ ہی نہیں گیا۔ اوے بی بی آمینہ دے دل تے کی گزردیاں ہون گیاں، اوے ماں انہاں گھڑیاں نو کیویں گزار دی ہوئے گی؟ اللہ اکبر کبیرہ۔ اے مامتا دے مامتا دے جذبات، اللہ دی قسم ہے ماں تے اپنے بیٹے دے مستقبل دے بارے سوچ دی رہندی ہے، او دے پیر دے کنڈا چبنا بھی برداشت نہیں کر دی۔ اوے کدی تسی دیکھیا نہیں رات نو بچہ تھوڑا جہا روندا ہے، صبح نماز دے ٹائم ہی مسجد دے بوئے اگے کھڑوتی ہوندی ہے، حافظ صاحب قاری صاحب اینو دم کر دیو، پتہ نہیں اینو نظر لگ گئی ہے، اے روندا ہی رہندا ہے، ایدا رونا میرے کولوں دیکھیا نہیں جاندا۔ اوے کبھی ہسپتالاں دے اندر جا کے دیکھیا کر ماواں کیویں رولدیاں نے اپنی اولاد دی خاطر۔ ماں ایک باغ بہشت دا بوٹا تے جدی ٹھنڈی ہوئے ٹھنڈی چھاں
تے در در دھکے انہاں نوں پیندے اوے مر جائے جنہاں دی ماں اب دستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑے جنانوں اے وسدا ملک تمامی دسے آتے قبرستان انہوں انہاں کولوں پوچھ ماواں دی قدر انہاں کولوں پوچھ جنہاں نوں اے زخم لگے نے اللہ اکبر اگر باپ دنیا تو چلا جائے ماں لوگاں دیاں مزدوریاں کر کے لوگاں دے برتن صاف کر کے اولاداں نوں پال لیندیاں نے اور اللہ دی قسم ہے جدوں ماواں ٹر جان یتیم گلیاں دے اندر رول جاندے نے کوئی روندیاں دے آنسو بھی صاف کرن والا نہیں ملدا اس معاشرے دے اندر کون ہے اوے آنسواں نوں پونجن والا آج کل تے رشتہ رہی ماں باپ تک گیا ہے اس تو بعد تے لوگوں کہانیاں ہی ختم نے محبت والیاں اس تو بعد تے گلیں ہی مک گئیاں اللہ اکبر کبیرہ حضرات تائیں تے کہن والا کہہ گیا ہے اینیاں گوڑیاں جگتے چھاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار دے ماواں لب دیاں نہیں اے ماں دی محبت یہ نا جی دی عکاسی کیتی ہے نا اللہ اکبر اوے پتر بھاویں سارے جہان تو مندے نے ماواں آکھن سارے جگ تو چنگے نے اوے ساری دنیا عیب لب دی پھر دی ایک ماں جڑی عیب چھپاندی تینوں نظر آئے گی اللہ اکبر پتر بھاویں سارے جگ تو مندے نے ماواں آکھن سارے جگ تو چنگے نے اور کسے تو امج وفاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اللہ اکبر کبیرہ حضرات ماں دی محبت نا تائیں تے حکایتن کہن والے نے کیا ہے کم تینوں دوستا ایک میں آکھاں کر جاویں ماں دے مرن تو پہلا مر جاویں کیونکہ جگتے پھیری مرن نو تھاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اج ماں دیکھ دی ہوئے گی کیڑے جگریاں دے نال اپنے بیٹے نو تے بیٹے دے دل تے کی گزر دیاں ہون گیا صلی اللہ علیہ وآلہ وسلم تے حضرات بابا جی نے اس سارے نقشے نو اپنے الفاظ دے اندر بیان کیتا ہے بڑے سادہ انداز دے نال اونٹ اسواری چلے تین جی پیارے آئی جا بستی ابوا راہوں کنارے او تنہ نہیں دل وچ ارادے نے وچارے اوے رات گزاریے اینی جائیں رات گزاری صبح جاگ جا آئی آمینہ مائی تبا راس نہ پائی اوے دست تے کہہ کی تھی نانی کبرائی ام ایمن کبرائی دیتی دہائی لوکاں تائیں آئے حکیم پر وان چلی آئے
آمینہ مائی گولی موت دی چلیا اوتے ہی دفنا کے ایمن اکلیا لے تری مکے سونے تائیں اگے دادا اڑی کے شالا خیر وہاوے نو تے پوتا گھرے خیر نہ لے آوے پہنچیا جا پوتا دادا سینے لگاوے کہندہ آمینہ مینوں دس دی نہیں ایمن آگیا حضرتی وس نکائی ابوا اندر آمینہ وفات ہے پائی اے پوتا سنبھالو اللہ گل مکائی تے وس کسے دے کچھ نہیں روے دادا ویکھ کے رب دی شان نو دو یتیمیاں آئیاں اس نکی جئی جان نو روے دادا ویکھ کے رب دی شان نو دو یتیمیاں آئیاں اس نکی جئی جان نو ہن خیری گزاری آکھے رب رحمان نو اے بیٹا تکلیف اٹھاوے نہیں حضرات آسمان تو آواز کی ہوندی ہے آقا فرماندے نے تسی سوچ دے ہو پہ کہ محمد ہون تے تنہا رہ گیا اے در یتیم بن گیا صلی اللہ علیہ وسلم اوے پیغمبر دے نال محبت کرن والے نبی دے عزیز ہو تسی نہیں جان دے آج میں اللہ دنیا دے اصول اور دستور قائدے اور کلیے تبدیل کرن لگیا اللہ اکبر اللہ جی کیڑے قائدے کلیے تبدیل ہون لگے نے آسمان تو آواز آندی او لوگو دنیا تے نام لوگاں دا باقی رہندا ہے اولاداں دے نال کسے دا نام زندہ ہوندا ہے او دی برادری دے نال کنبے قبیلے دے نال او کسے دا نام بندہ ہے او دے بھائیاں بہناں دے نال اللہ اکبر چاچے تایاں دے نال سارے خاندان دے نال لیکن میں دنیا نو دسنا ہے او لوگو اس ساری کائنات دی رحمت بن کے آن والے نو میں کائنات دے اندر بے سہارا کر دیتا ہے سارے انو اپنے کول بلا لے آئے تاکہ کل نو اے نہ کوئی کوے کہ اے دا نام تے دے باپ دی وجہ تو بنے آئے اے دے بھائی دی وجہ تو اے دا نام چمکے آئے اے دے خاندان دی وجہ تو انو عزت ملی ہے میں رب العالمین اعلان کر رہا اے سارے دنیا دے سہارے ختم کر کے میں کلہ محمد دا سہارا بنن لگے آجے اور میں دے متعلق اعلان کر رہا ورفعنا لکا ورفعنا لکا ذکرک اللہ اکبر اے میرے محمد دے ذکر نو او جنو رب العالمین نے بلند کیتا ہوئے کوئی اج دنیا دا ذلیل انسان خاکے بنا کے اپنے بدن دی گندی اگنوں تے بجان دی کوشش نہ پاک کر سکتا ہے اللہ دی قسم ہے میرے پیغمبر دی عظمت دے اندر کوئی فرق نہیں آن لگیا اللہ اکبر اے وقت گزر دے ہم دے نال نبی پاک علیہ السلام دی شان ود دی چلی جائے گی میں اس پیغمبر نو منن والا اس پیغمبر نو منن والا اللہ اکبر جڑا امت دا اتنا خیر خواہ اللہ دا قرآن اعلان کر رہا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم رب نے کرم دی چاں کرنی رب نے کرم دی چاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی اچھی کہہ دے سبحان اللہ
अल्लाह अकबर ते कल क़यामत दा दिन होएगा। अल्लाह दे सामने ओ बा वफा पैगंबर उम्मत दी खातर सजदे दे अंदर पै जाणगे और की कहणगे, उम्मत मेरी बख्श दे मौला, उम्मत मेरी बख्श दे मौला, अगली गल मैं तां करनी है, अगली गल में तां करनी है। आसमान तो आवाज की आएगी रब्बुल आलमीन दी तरफों, मालिक कायनात की फरमानगे अल्लाह अकबर, सिर सजदे विचों चुक ले सोना, सिर सजदे विचों चुक ले प्यारा, असा कोई तेनू ना करनी है, असा कोई तेनू ना करनी। ओए मैं उस पैगंबर की दावत लेकर आया हूं। हर इंसान की जिंदगी का अपना टारगेट है, हर इंसान अपनी जिंदगी के मुतय्यन करदा टारगेट के मुताबिक और अपने अहदाफ को हासिल करने के लिए जिंदगी गुजार रहा है। मैं नबी का अदना गुलाम और मैं एक गुनहगार पैगंबर का उम्मती ये दावत दे के जा रहा हूं। मेरे भाइयों, हर किसी की अपनी अपनी दावत है। आज हम जलील क्यों हो रहे हैं? मेरे नजदीक उम्मत की जिल्लत का सबब पैगंबर के साथ बेवफाई है। हमने नबी के साथ वफा नहीं की, हम जलील होते चले गए। जो नबी के साथ जुड़ गए, आज वक्त नहीं है। दुनिया इतनी मसरूफ हो चुकी है कि कोई पैगंबर की सीरत को पढ़ सके, पैगंबर के किरदार का मुताला कर सके। हम बड़े बड़े लोगों के किरदार को पढ़ते हैं लेकिन नबी के किरदार को नहीं पढ़ते। आज कोई ताजर अपनी तजारत को छोड़कर, कोई सियासतदान अपनी सियासत को छोड़कर, कोई जिम्मेदार अपने जिम्मेदारे को छोड़कर, कोई अयालदार अपनी अयालदारी को छोड़कर, कोई दुनियादार अपनी दुनियादारी को छोड़कर, कोई तालिबे इल्म अपने मशागल को छोड़कर उसके पास फुर्सत ही नहीं है कि वो देखे मेरे पैगंबर ने जवानी किस हया के साथ गुजारी है, मेरा पैगंबर किस सदाकत के साथ दुनिया में रहा है, मेरा पैगंबर किस मिशन के डंके बजाता रहा है। आज पूछिए नौजवानों से, तेरी आइडियल शख्सियत कौन है? तो नबी का कलमा पढ़ने वाला कोई किसी कलाकार का नाम लेता हुआ नजर आएगा, कोई किसी क्रिकेट के खिलाड़ी का नाम लेता हुआ नजर आएगा, कोई किसी सियासतदान का नाम लेता हुआ नजर आएगा। ओए, मैं दावत देना चाहता हूं, मैं आपको किसी से अलग करने के लिए नहीं आया, ना ही मैं ऐसी बातें करने का कायल हूं। अगर आपको मोहब्बत है किसी सियासतदान से तो कीजिए, आपको कोई नहीं रोकता। अगर मोहब्बत है आपको किसी दुनियादार से तो कीजिए, आपको कोई नहीं रोकता। अगर मोहब्बत है आपको किसी मजहबी रहनुमा से तो कीजिए, आपको कौन रोकता है। लेकिन अल्लाह का वास्ता देकर कहता हूं कि एक मोहब्बत, हकीकी मोहब्बत, अमली मोहब्बत, एक मोहब्बत को मजीद अपने दिलों में जगह दीजिए, अपने दिलों में जगह दीजिए। यह उम्मती होने का हक है, यह हमारे ऊपर फर्ज है, यह हमारे ऊपर लाजिम है कि उस मोहब्बत को इतना तो बढ़ाएं कि जवानों की जवानियां पुकारे, जवानों की जवानियां पुकारे। वो उम्मती उनका किरदार पुकारे, उनका किरदार पुकार कर कहे, बल्कि उनके जिस्म में गर्दिश करने वाले लहू का एक एक कतरा पुकार कर कहे। ओ लोगों, ताल्लुक अपनी जगह पे, लेकिन रब्बे अकबर की कसम है, मेरी आइडियल शख्सियत वक्त का कोई मजहबी रहनुमा नहीं, मेरी आइडियल शख्सियत कोई क्रिकेट का खिलाड़ी नहीं, मेरी आइडियल शख्सियत कोई गुलकार और कलाकार नहीं, मेरी आइडियल शख्सियत वक्त का कोई सियासतदान नहीं, मेरी आइडियल शख्सियत उम्मत का कोई बड़ा मोतबर इंसान नहीं, मेरी आइडियल शख्सियत मेरी बरादरी का बड़ा नहीं, बल्कि मेरी आइडियल शख्सियत ताइफ की गलियों में रब के दीन की खातर पत्थर खा के लहू लुहान होके रब के दीन को बुलंद करने वाला कौनैन का ताजदार है। कुछ ते दसिए ना, कुछ ते दसिए ना। पहला फर्ज बंद है मुसलमान हुक्मराना दा,
دوسری ذمہ داری ہے یورپ دے اندر رہن والے مسلمانوں دی. تیسرے نمبر تے ساڑی ذمہ داری ہے کم از کم اسی ہور نہیں کچھ کر سکتے اسی انہاں دی مصنوعات دا ہی بائیکاٹ کر دئیے. مصنوعات دا ہی بائی وعدہ کرو انشاءاللہ اج تو بعد ٹوٹل پمپ تو مفت تیل بھی ملے تے نہیں پوانا. کہو انشاءاللہ. وہ جڑا نبی دا نہیں ہو سکتا ساڈا وہ کی لگتا ہے. انہاں دی جتنی مصنوعات ہے کم از کم اودا تے بائیکاٹ کرو. کچھ نہ کچھ تے کرو نا. کچھ نہ محاذ تے اسی کی جانا تے کی لڑنا اور کی کچھ کرنا نہیں. کم از کم اسی اپنے اندر جذبات پیدا کریے. اللہ کو دعا کرو کہ اللہ ذوالجلال نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سچا تابعدار اور سچا امتی بنائے. وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین.